تے شام ہو گئی ہے، اے ویلا ہو گیا جس ویلے اسی بیٹھے ہاں رات ہمیرا چھا گیا ہے۔ حضرت بی بی زینب پاک علی دی لفظ کرنے 4 سال دی بچی دی انگل پکڑی ہے، فرمایا آ سکینہ تیرے پاپے دا اج آخری سلام کلاؤ۔ علی دی لفظ دی گل جس ویلے رات میرے دے اندر میدان کرو بلا دے اندر آئی ہے، ہن ذرا سن دل تے ہاتھ رکھ کے سن، اگر تیرے دل دے تیرے سینے دے اندر گوشت دا دل ہے بل ضرور ترکیا رب کعبہ دی قسم ہے جس ویلے حضرت بی بی زینب پاک میدان دے اندر آئی ہے ویکھیا ہے سر دل نال کوئی نہیں لاشا مبارک دے اندر پیا نے سر دل نال کوئی نہیں مدینے وال منہ کیتا ہے رو کے آکھ دیو نانا اج آلے تصویر تیرے حسین کو چمدا سی اج اس حسین دی حالت نفی عطا دے نانا قبر بھی کوئی نہیں کفن بھی کوئی نہیں۔ مسلمانوں جو فرماؤ اللہ اکبر کبیرہ بی بی پاک فرمانے نانا آیا دیکھ تصویر تیری امت نے تیری آل دے نال کیڑا سلوک کیتا ہے نانا آیا دیکھ تصویر دین دی خاطر اسلام دی خاطر قرآن دی خاطر تیری آل نے کیوں جی قربانی پیش کی ہے نہ دھر دے نال سر نہ کفانے نہ کوئی کپڑے۔ مسلمانوں توجہ فرماؤ بی بی پاک فرمیندے نانا اب تک کوئی نبی ہوئے ہا اب تک کوئی رسول ہوئے ہا اب تک کوئی اللہ کا پیغمبر ہوئے ہا میرے پیر کی قربانی لے کے ہا کہ میرے پیر حسین نے میرے پیر بچاون دی خاطر کیوں جی قربانی پیش کی دیے۔ مسلمانوں توجہ فرماؤ تک مندان اہل بیت حضرت بی بی پاک فرمیندے نانا دارے خلیل نے ایک پتر قربان کیتا اکھاں تے پٹیاں بدھیاں لوگ نہیں آہدے مولوی تے ذاکر نہیں آہدے بلکہ رب دا قرآن آہدا ہے فلما اسلما وتلہ للجبین۔ رب دا قرآن سامنے پی آئی رب دا قرآن اعلان کرے لائے حضرت ابراہیم علیہ السلام نے اکھاں تے پٹیاں بنیاں اپنے پتر نو الٹا لٹایا ہے کتھے نظر نہ ملے نگاہاں دے نال نگاہاں نہ ملے۔ بی بی پاک فرمیندے نانا اج آدے تصویر جنہیں 72 قربان کیتے نہیں جنہیں 72 افراد قربان کیتے نہیں اکھاں تے پٹیاں بنیاں نانا اج آجے تصویر میرے دین نے کیوں دی قربانی پیش کی ہے پٹیاں بھی نہیں بدھیاں کس دا جگرا ہو سکتا ہے۔ مسلمانوں توجہ فرماؤ بی بی پاک فرمینے نے اسماعیل زبی اج ہو حسین دا بیٹھے ہاں علی اکبر صورت نانے دی جند جان حسین دا بیٹھے ہاں سنوایا میرے ساگوں دے قرآن حسین دا بیٹھے مسلمانوں راز ہے میرے اندر اے بلائی بی بی پاک فرمیندے ویرا اللہ تعالیٰ تمہارے آنسو قبول فرماوے غم حسین دے رومن بھی ثواب ہے کیونکہ غم حسین دے اندر میرا نبی بننا ہے۔ مسلمانوں توجہ فرماؤ اللہ تعالیٰ تمہارے آنسو قبول فرماوے تمہاری ساری بخشے
تے ضامن بن اللہ اکبر کبیرہ مسلمانوں بیوی پاک فرمانے میرا میدان جڑا شہید ہوتا ہے ان کفن کی ضرورت نہیں ہوتی لیکن جس ویلے تیرے لار یاد آنے کہ تو روے ہاں نانا مصطفیٰ فرماوے ہاں فاطمہ حسین نو روما نہ دیتا کر حسین رو رہے تو محمد کا دل چھنی تھی الویرا فاطمہ حسین حسین رو ہے میں محمد کا دل رو پاؤں ہے جس ویلے میں محمد کا دل رو ہے رو پاؤں ہے ویرا جس ویلے تیرے لال یاد آنے وہ ویلا یاد آنے تو جوڑے طلب کرے رب جنت تو جوڑے بھیج دے ویرا مل بھیج دل دے دیکھو کفن میں ملے تیرو شانو دفن بھی کیتا جاوے گا مسلمانوں کی بھی فرمے دیے تو سن دے ویر میرا آج بھیل تیری مجبور کہ تھوڑے دفن تیرا اے تو شہر مدینہ فرماؤ میرے لجپال نبی نے ارشاد فرمایا الحسین من ایمان ہو فرمایا